اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وآلہ فی هذه الساعة وفی کل ساعة ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وائل حتی تسکنہو ارزقت وانمتمتیہو فیہا طویلا یا رب محمد وآل محمد وعجل رب صلی اللہ محمد وآل محمد عظمت خاندان سیدہ صلوات باواز بلند تلاوت مجلس ازادی قبولیت بار میں آقا دی آمد و سلامتی واسطے کوشش کرو سارے مل کے بلند صلوات تلاوت نعرہ تکبیر خالق اکبر دا نام بلند بلند چاہو تے عبادت عظیم ہوئے نعرہ تکبیر نعرہ رسالت پچھلے صاحبان بولے ایسے نعرہ رسالت جنہ دا امام علی یہ حد چاہو حضرت عباس سے علم سلام کرو جرت نل بولو حیدری اجازت ہے نوکری دا آغاز بڑے ہی واجب العزت واجب الاحترام بھائی جناب علم عباس بٹی صاحب دے حکم دی تعمیل اور توڑے چہرے دی زیارت سیدہ دے پتر دے نوکر دی فہرست سے توڑا تے میرا نام درد 4:17 تو آغاز کر دیں چونکہ وقت کافی ہو گیا ہے گرمی بھی چوکھی ہے سارے دن دا مجلس حسین اچھ بیٹھی ہو میرا دل ہے کہ میں فضائل دی نوکری دا آغاز سرکار حضرت عباس دی فضیلت توڑی واہ واہ توڑی سبحان اللہ بسم اللہ کھنا میں پہلے ہر ممبر تے ابتدا بچا دا بھئی یہ پڑھنا لے تو کوئی احسان نہیں توڑی اپنی عبادت وہ جتنی ہو سکے عبادت کرے میں 70 قصیدے دی پڑھن لگا 4:17 اس بندے نے سناونی ہیں جس بندے دا عقیدہ ہے کہ میں غازی عباس سے علم تھلے دھولی چاواں تے اللہ فوراً میری دعا قبول کر لے جس بندے نو میلا تو غازی عباس سلام نظر آوے ہوتا سر جھکے ہاتھ متھے تے رکھ کے سلام کرے اس بندے نو سطر سنا کے آکھریاں کہ مینوں مشکلہ تو نہیں ڈر لگدا صحیح مینوں مشکلہ تو نہیں ڈر لگدا مینوں آسرا قدر شناس دہے پچھلے صاحبان یا چوکھے تھک گئے ہو یا پھر تو انہیں بھئی ذاکر سان ویک ہی نہیں رہا سی بولیے نہ بولیے کم چل جاسی مگر میں تے تو ان ویک رہے ہیں اگر بول نہ سکو تے ذرا ہاتھ ماتم اللہ چاہ دے سو تائید ہو سی تو میں نے قصیدہ پڑھنے چسانی ہو جاسی میں مان نہیں سکتا بندہ ہوئے علماء لے دا نوکر میں 34-70 پڑھا تے بندہ سر ہلاوے گرمی اپنی جگہ تے تھکاوٹ اپنی جگہ تے فطرت انسان دی تھک جانا اور میرے تو پہلے بادشاہ دے میرے تو کروڑا درجے بہتر پڑھنا لے پڑھ گیا او خان جی مگر میں کوشش کرتا میں جتنی کو خیرات میں علماء لے بادشاہ دیتی اس خیرات دیتا ہے میں جناب نوگلیاں 2:17 سنا کے تے ایک قصیدے دی سطر شروع کر دے وہاں میں ممبر حسین تے کھڑ کے آکھ رہا کہ مینوں مشکلہ تو نہیں ڈر لگدا مینوں آسرا قدر شناس دا ہے او مینوں علم دے تھلے انج لگدا ہے میرے سر تے ہاتھ عباس دا ہے ماتمی بولے دوجے نو چھٹی ہے مہربانی علی بھائی مہربانی حیدری یار ایک ربائی اور پڑھی ہے جناب شوکت رضا شوکت صاحب دی میں 4:17 پڑھ مالک انہوں دی کلمہ مزید تاثیر عطا فرماویں قدم قدم تے محافظت ہوئے حسین علیہ السلام دے ہر مدہ خانہ رضا دار دی انہوں ایک ربائی پڑھی تے انہوں دسیا بھی علامہ کاظم کفائی صاحب دی ملاقات ہو گئی عالم خواب جناب حرنا جلال پور پیر آلہ ولی دی نگری حسین دا ممبر تے پھر یہ ربائی سن کے تسی انجن کیتا نا سیر ہلایا پھر میں تو انہیں نہیں آکھنے بھئی سیر ہلانا بیماری ہے تے بولنا عبادت سیر نہیں ہلانا نہ بولو تے مرضی ہے جبر ہے ہی کوئی نہیں اگر کوشش کرنی ہے بھئی دعا دے رہے ہو یا دعا دے رہے ہو یا ہاتھ چاہ کے تائید کر دے ہو یا بول کے تائید کر دے چلو گل لمبی ہو جاسی وہ شوکت رضا شوکت صاحب دسیا بھئی انہوں نے فرمایا کہ قبلہ کاظم کفائی صاحب دی ملاقات عالم خواب جناب حرنا لوئی انہوں نے سمجھ نہیں آ رہی کہ تھوڑی پیشانی دا خون روکن واسطے حسین سیدہ دا رومال تھوڑے متھے تے رکھیا انہوں نے کہا بھئی شبیر ارادہ کرنا خون رک جاوے نہ حسین ہاتھ رکھنا خون رک جاوے شبیر سوچے آتے خون
پھر سن لو نا کہ سمجھ نہیں آ رہی دل نہیں مر رہا کہ تہاڈی پیشانی دا خون دکھ لگنا ہے میرے اس بندے تے جڑا اس ویڑے دا نوکر پھر سر ہلاوے انہاں کہ سمجھ نہیں آ رہی بھئی شبیر تہاڈی پیشانی دا خون روکن واسطے سیدہ دا رومال رکھیا شبیر ارادہ کرنا خون رک جاویا حسین علیہ السلام سوچنا خون رک جاویا جناب حر مسکرا کے جڑا جواب دیتا انہاں کہ یوں مجھ پہ مہربان تھے دارین کے والی چاہتے تھے کہ جنت میرے رستے میں کھڑی ہو باندھا تھا رومال اس لیے شبیر کا دل تھا مجرم جو بڑا ہے تو سفارش بھی بڑی وہ ہاتھ کیوں نہیں اٹھیا جڑا ہاتھ مجلس حسین عید واسطے مہربانی سر سارے جرت نال بولو حیدری مہربانی سر رومال اس لیے شبیر کا دل تھا مجرم جو بڑا ہے تو سفارش بھی بڑی ہو قصیدہ ایک بڑی ہے لڑائی کسے مسئلے دا حل ہی نہیں بندہ کہ میں لڑا تے مسئلہ حل ہو جاسی ہو ہی نہیں سکتا بچے تے تھوڑا جا کنٹرول رکھ سکتے ایک قصیدہ پڑھ لیں کوئی میرے خیال ہی ایسا مسئلہ نہیں جڑا لڑائی نال حل ہوئے ہوگا کوئی مسئلہ ہو سکتا ہے لڑائی نال جڑے چوپو کوئی مسئلہ حل تسی کیتا ہے لڑائی نال تے پھر تائید تے کرو نا سر ہلا دیو واہ واہ دیو بول دیو چلو میں نگے قصیدے صدر پڑھنے سارے علی علیہ السلام اور بادشاہ علی دیا پترہ دے نوکر انجھے گالے صحیح میرا دل لے کہ میں بادشاہ علی علیہ السلام دیا نوکران دی موجودگی سے دشمن علی نہ لگ گل کر تے توڑی میری تائید توڑی چاہی دیئے میرے ممبر حسین تے کھڑا تے اگر آنکھو تے میں قصیدہ پیارا جائے جناب نے سنا دے وہاں نہ لڑنا ہے نہ حبدارا ڈرنا ہے اچھا اس قصیدے دے شاعر نے جناب قاضی آصف صاحب مالک دے ذاکر بھی نے شاعر بھی نے بڑا سونا لکھا نہ لڑنا ہے نہ حبدارا ایک باری بولو نہ حبدارا سوال کرو سیدہ دا ہونا کیا ہے نہ لڑنا ہے نہ حبدارا ڈرنا ہے جیتائی زندگی ہے حیدر کرنا ہے نہ لڑنا بولو علی دا نوکر بولے دوجے نو چھٹی ہے جیڑا غازی عباس سے پیو دا نوکر ہے ہاتھ چاوے بولے حیدری نہ لڑنا ہے نہ حبدارا ڈرنا ہے جیتائی زندگی ہے حیدر کرنا ہے نہ لڑنا ہے نہ حبدارا ڈرنا ہے جیتائی زندگی ہے حیدر کرنا علی علیہ السلام دا نوکر چپ رہا علی بھائی میں دکھ لگ سی شاید میں 2-4 منٹ توضیح کرائی مگر توضیح نہیں کردا دشمن علی نالے گل کردا سیدہ حسین دا ممبر باوضو کھلوتا اے ذکر قرآن تو گھٹ کوئی نہیں آؤ نجم شرازی قرآن سر کے رکھ کے کائنات دے ہر بندے نو چیلنج کر کے پیادا ہے روک لوے جگ سارا نہ ہو کر رکنا سامک سکے دن ذکر علی دا مکنا وہ ہاتھ اٹھے جڑا ہاتھ غازی دے پیو دے نوکر دے کیا بات ہے جناب کیا بات ہے جناب انہیں جرت نال بولو حیدری روک لوے جگ سارا نہ ہو سامک سکے دن ذکر علی دا مکنا نہیں روک لوے حسن بھائی اچھا ذکر کیوں رکنا نہیں اے
اسے عبادت وچ ہی جینا مرنا جے تائی زندگی حیدر حیدر کے حیدری. اچھا بندے سوال کر دیں بھائی ہر جگہ تے حضرت علی علیہ السلام دے فضائل پڑھے جا رہے ہیں, ہر جگہ تے نبیوں دے سلطان نبی دے بھرا دے فضائل, بادشاہ علی دا مقام کتنا ہے؟ میں پہلے آ کے کسی بندے دی طاقت نہیں, کسی بندے دی جرت نہیں کوئی سرکار علی علیہ السلام دا مقام بیان کر سکے, مگر خیرات جڑی بادشاہ علی دے پتر عطا کر دین او خیرات ذرا ذہنی چ رکھو. تو میں آخری سطر پہ پڑھدا سولی اتے وی دن اس تو سونے لفظ چ میرے کو ونڈ نہیں ہوندی کہ بادشاہ علی دا مقام کوئی سمجھ ہی نہیں سکدا. او دی وجہ کی ہے سنی. اچھا نام علی دا رہنا دل دے اندر اودی گلی دا سگ شہباز کلندے ہاتھ بولو حیدر حیدر علی لال کلندر. کوئی طبیعت فریش ہوئی ہے جی؟ ایک قصیدہ اور پڑھیے, ایک قصیدہ سخی حسین دی عزت دا پڑھ دے. مہربانی افاق بھائی, مالک عزت رزق بخت اضافہ فرماوے, بادشاہ حسین دے نوکران دی قدم قدم تے محافظت ہوئے. تقریباً کو 2 سال پہلے میں مخدومہ کوئی 17 عطا کیتیاں, وہ بھائیاں دا حکم ہے یہ پڑھ دیں تو دے بازکر مصائب حسین علیہ السلام دا قصیدہ ہوئے تے گل شیعہ سنی بھراواں دی ساجی مشترکہ اکٹھی, چونکہ حسین علیہ السلام صرف شیعہ دے امام نہیں بلکہ حسین علیہ السلام پوری کائنات دے امام ہے. تو پھر فضائل سرکار محمد مصطفیٰ دے نواسد ہوئے تو چہرے تو پھر انہیں ہونے چاہیے جی میں گلاب دا پھول ہوتا ہے. اگر میرے نال ملو تو میں ایک قصیدہ امام حسین دی عزت دا پڑھا سکتا. رب دی سامک روز جہان حسین رہے, اچھا بولو حیدری, دوجا نعرہ حیدری, تیجا نعرہ حیدری, چوتھا نعرہ حیدری, بازو بلند کر کے بولی پنجواں نعرہ حیدری. ٹھہرو بھائی ٹھہرو بھائی. رب دی سو مکروز جہان, ایک باری بولے بھائی مکر لگے فضائے. رب دی سو مکروز جہان, بندے دن حسین صرف شیعہ دے امام نے. میں اگلی سطری چ ونڈ کرن لگا کہ کون ہے حسین دا, تے حسین کس دن رب دی سو مکروز. اچھا کون ہے حسین؟ حسین دہے غیرت مند ہر ایک انسان حسین. علی اکبر دے بابے دا نوکر تے بولے نا, اے ہاتھ سلامت رہ جوانو, اے ہاتھ کسے دے محتاج نہ مل. سارے دن دی مجلس شروع ہے, ترے واہ واہ گئی تے نعرے مک گئے. چلو نعرہ میں لوا دینا, ہاتھ بلند کر کے بولو حیدری. تسی واہ واہ بھی کر دے رہے تو میرے واسطے وہ بھی بڑی ہے. نعرے والی ڈیوٹی تے قصیدے والی میں کر دینا. اے 70 واسطے قصیدہ شروع کیتا ہے. سیدہ میری مدد کری, میں بادشاہ حسین علیہ السلام دی تیرے پتر دی فضیلت دی ایک ونڈ اس مجمع کر لواں. اے سمجھ لے انت میرا فضائل حصہ مکمل ہو جاوے. کس علاقے سن بندے کسے گل سنائی بیٹھے, ڈھیر سارے گھر ہیں حسین علیہ السلام دے دشمناں دے, انہاں چوں ایک بندے تے کرم ہویا تے اس گھر تے غازی دا علم لایا. اس علم لایا تے رشتہ دار چھڑ گئے, برادری چھڑ گئی, ٹبر چھڑ گیا. میں ہر منبر تے آدا جنوں جہان چھڑ جائے انہوں حسین نہیں چھڑدا. بولی یار بولی یار بولی یار. اچھا وہ نہ کیا بھئی کچھ عرصے بعد نا جی 4-5-6 مہینے بعد علی بھائی وہ کسی جگہ تے کٹھے ہوئے, وہ اکٹھے ہوئے تے پھر رشتہ دار جڑے آئے نا وہ ہسے تے انہاں طنز کیتا, انہاں کہ چنگا بھلا تے وسدا ہے. علم لائی اسی تین چھڑ گیا. سارا دن مجلس رہی ہے جی. ساؤنڈ والے بھائی مولا تھوڑی توفیقات تے اضافہ فرمائے. سارا دن ان دی ونڈ سنی, وہ بھی میں روک دیویں, مگر 70 دل تے آوی تے پھر کوشش کری میرے حق کی دعا کریں. اس تے رشتہ دار اس نوں آکھیا ماتم کیتے اسی تیرے تو دور, او چپ رہیا. مجلس کرائی اس کر تو پیچھے ہٹ گیا, چپ رہیا. ایک رشتہ دار اس نوں تانا مارے, اس کہ تو جو رسول دے پتر دے بوے تے جھکے, تینوں حسین کولوں لبھیا کیا ہے, تین حسین دتا کیا ہے. ہن شبیر دے نوکر نوں جلال آیا, اپنے رشتہ دار دا ہاتھ نہ پیاس, اپنی حویلی داخل ہوئے, اشارہ کر کے ادا تے دساوا میں حسین کو لبھیا کیا ہے. سونے شان حسین دی کی ہے, او مایا بھین
समझ आइए उते ताईद करे ना, जिन्हों समझ आइए हाथ उठाओ बोलो हैदरी। सुन शान हुसैन दी ओ माया भैंसुरी याद रखे सारा कुरान हुसैन दहे रब तो पूछ ले रब रहमान हुसैन। सारे जी आओ बिस्मिल्लाह हैदरी। लो जी इज्जत वाले भाई आ गए। जिस भाई दे हुक्म दी तामील आई जरूरी आई, भाई जान दे हुक्म दी तामील हो गई, उन्होंने हुक्म पूरा हो गया। बीबी आदि हुण पक थी गई नह बचदा ते कोई वास लग गई तालाए। मैं सुनिया है विच फौजा देगी इश्मर कमीना आया। फौजा देगी इश्मर कमीना। आलिया एक बयान कीता है ओ तेरे वीर दा कातल ओ इश्मर कमीना। मैं कुदास गई मां ज़हराए फिरा दे गल चबाई पाके आदी ये कोई तू भी सज्जन बुलावे आ गई बहन दा दिल घबरा। शबीर फौजा दे बदल चढ़ गए मैं अली दी फरदादार। पिछले माइक बंद कर दे सो ऐदा थोड़ा जी आवाज खोल दियो क्योंकि साल दी मेहनत है। एक जुमले दा हुक्म कीता ने वो जुमला सही सुन लवा। मामा भेणा दी आवाज बुलंद होई रोवण दी यकीनन पर्दे चली दी वली थी। मैं फिर आख देना ना मैं नौकर नौकर हाथ न बनो। बीबी आदि पक थी गई नह बचदा ते कोई वास लग गई तालाए। मैं सुनिया है विच फौजा देगी इश्मर कमीना आए। ओ तेरे वीर दा कातल ओ इश्मर कमीना। मैं कुदास गई मां ज़हराए फिरा दे गल चवाई पाके अब ये कोई तू भी सज्जन बुलावे आ गई भैन दा दिल घबरा। 28 रजब आलिया मदीना छड़िया बीबी रुन्नी नहीं। 2 मुहर्रम करबला है फिर भी नहीं रुन्नी। 8 जिलहज बदे आराम खुले फिर भी नहीं रुन्नी। 7वीं पानी बंद होया। मावा भेणा दे हिस्से की गल है भाई तुहानू समझ आवे हाय करे जेड़े भेणा दे भेरा फिर भी नहीं रुन्नी। फिर सुन लो 28 रजब भी नहीं रुन्नी। 8 जिलहज बदे आराम खुले नहीं रुन्नी। 2 मुहर्रम करबला है नहीं रुन्नी। 7वीं पानी बंद होया बीबी। कोई बंदा ते सवाल करे कोई हो जा वेला है जेड़ा ज़ैनब रुन्नी है। बजुर्गा दे उस वेले रुन्नी है जेड़ा 9 मुहर्रम एक आवाज आई है लोगों शिमर आ गया। सड़िया समा फिजा एक बारी हुसैन नू आखो मेरे खेमे आ। शबीर भैन दे खेमे भैन भिरा दे गल च बाई पाईयन रुन्नी आलिया ते हुसैन आदन रोंदे क्यों होते। बीबी आदि हुसैन ए शिमर कौन है। 5 या 6 मिनट देवी सिर्फ में फरमाया क्यों थी अली दी। बीबी आदि 28 रजब नाने मोहम्मद दी कब्र तो लेके करबला 9 मुहर्रम तक शबीर में हौसले च रही हैं। पुत्र बतूल दा जिस वेले दा मैं सुनिया ना कि इत्थे शिमर आ गए हुसैन मेरा हां पे लांदा है भैन दे गल चो बही कट के दे नहीं ओ तो शिमर है ना जिस तेरे भिरा दे गल ते तेरा जरबा चला। इत्थे फिर बीबी बोल के पिया दी शबीर इन्हां दे जो इतने लगदे ने तुहाडा लगदा कोई नहीं रह गया। दुनियादार हो डेरेदार हो कासिम खान जी हाय न कर सो ते कौन कर सी। जमीन ते बह के पै दिन भैन लगदे होंदे न वसते आंदे। कोई उजड़ जावे ना साईं फिर लगदे छोड़ जांदे। तो शबीर पै दिन जिन्हां दी मैंने जरूरत आई ओते आ गए। आलिया भिरा कोलो ना तसल्ली वास्ते पूछे शबीर कौन आए। हुसैन आदन हबीब आ गए ज़ुहैर आ गए जौन आ गए। जलालपुर पूरे गिरदो नवाह दा इलाके दा मजमा इत्थों तन पता लग सी मैं मुसाहिब के पढ़ूंगा। शबीर आदन हिक रह गया उसनू मैं बुलाने ही नहीं सकता। आलिया दी क्यों हुसैन शबीर आदन पिछले दिन होई शादी
اجے توڑی نہ دے ہتھاں تو دیاں بہناں گانے ہی نہیں کھولے رہنا ہے کون؟ فرمایا نا سعید پتر عبداللہ دے بصرے دے رہن والے تے بی بی آدھی تواڈی دعا دا جمع 5 بندے ہی ہائے کرو تے میں وین کردا. شبیر آدن ہاں آدھی پھر شریف ماں دا پتر ہوسی خط تو لکھ دستخط میں زینب کر دوں. شبیر میں وعدہ کر دیاں میرے نا تے نگاہ پہ گئی اس نا وہ پیری جتی پانا بھول ویس. لو جی جڑے مجمع چ عالم بھائی تواڈے تو لے کے آخری عزادار تک جڑے بہناں دے بھرا انہاں دی ہائے چاہیے. ایک کیفیت میں بہن بھرا دی محبت دی پڑھن لگا کربلا دے ٹبیاں چ ماوا بہنا دے حصے دی پھر آخریاں گل تن سمجھ آوے ہائے کرے آئے. شبیر کاغذ قلم منگا کے بہن پہ وید دی آئی جڑا اکبر دے پیو پہلی سطر تے لکھے سعید میں غریب دا سلام ہو جس آئے نہیں کیتی جاندا تے وہ بھی ہے بھائی بہن تے مر ویندی ہے مگر بھرا دی غربت نہیں ویکھ سکدی. خط لکھ کے مظلوم خط بند کر کے چونکہ لمبی ہو جاسی گل تحریر اس دی میں وین اس پڑھ دیساں. جون نامی حبشی قاصد نو سدیا شبیر خط دے ہتھاں تے رکھیا. امام فرمیندے جون جی مولا خط لے جا. مولا کتھے لے جاواں؟ آدن بصرے. حیرت دی انگل منہ چ پا کے آدے مولا کتھے بصرہ تے کتھے کربلا؟ مولا بہانے نال جدا کر رہے ہو. شبیر آدھے نہیں بطول دا پتر ہو کے وعدہ پیا کرداں تیرا نا علی اکبر دے سنگتی وچ شامل ہے. مطمئن ہو کے خط دے کے اور سعید نو بھی آکھی حسین پہ آدھے نہیں آوڑ ہو بھی تے سفر نہ ویکھی تم گھوڑے دیاں واگاں چاویں تے زمین دیاں تناباں چھک دیس. خط لے کے ایک جملہ میرا دل کر پیا میں علماء لے ماتمی دی نظر کراں تے میں ایک وین کراں. 3 یا 4 قدم جون ٹرے نا بزرگ دن کانڈ تے ایک ہاتھ آیا مڑ کے سائیں ویکھیس تے غازی عباس دے امامے دے پیچ کھل کے گل لے چاہے. جلال پور دی دھرتی اشارہ نہ سمسی تے کون بلا تشبیہ ویکھی میرے پاسے. جون آدھے مولا داڑی ہنوان نال پس گئی اکھاں وسطیاں پئیاں کو جاکھنا چاہندے ہو؟ غازی پہ آدھے سعید نو آکھی عباس پہ آدھا یا کسے غیر بندے دے سامنے ساڈا خط نہ کرو. اسی غیرت دے سلطانہ 9 محرم نو کر دے ہو تیاری تو پھر ایک وین کریے. جون کربلا دے ٹبیاں چ گھوڑا بھجایا سارا دن گھوڑا سفرائی ساری رات. 10 محرم نو نماز فجر دے ٹائم جون دے گھوڑے بسرے دی گلی پہلا قدم رکھا. ادو جون پوچھے سعید دا گھر ادو سعید اٹھ کے ماں دے مسلے دے کول آیا. ماں بھی چوپے تے پتر بھی چوپے تے پتر ماں نو پیا دما جڑی رات گزری ہے میں سام نہیں سکیا تے ماں پتر نو پیا دی جو کچھ میں ڈٹھے ہو سکدا ہے میں ساری زندگی نہ سہ سکا. اب میں ڈسا سکدی ہے سید اس ان تے ہاتھ رکھ کے آدھی کہ ڈساں گھر میرا ہی تے زہرا دا ایک ہاتھ زخمی پاس وہ بی بی کدی اس دیوار دا سہارا کدی اس دیوار دا کدی اس دیوار دا. سعید دعا مانگ شالا میرے پیراں دو خیر ہوئے. ماں تے پتر گلاں پہ کر دین ادو سعید دے دروازے تے دستک اٹھے دوڑے حویلی دا دروازہ کھولے. ایک منظر ذہن چ رکھو تے پہلا وین ہے جس سے عالیہ دی مہر ہے. ڈٹھا کیا اس محلہ لباس گھوڑے سوار چہرے تے نقاب. سعید نو ڈٹھا سے انج نقاب ہٹا کے پیا دے انت سعید. آخری جملے جی ہائے کرو تے میں وین کر دینا تیرا نا سعید ہے؟ آدھے ہاں. عبداللہ دے پتر تو ہے؟ جی میں ہاں. سعید آدھے تو کون ہے؟ آدھے قاسم. بھائی جان تھوڑی جی آواز بدھے سو. اچھا کتھوں آئے؟ آدھے کربلا چوں آیا. آدھے کہیں بھیجے ہی؟ جون آدھے حسین ابن علی. گھوڑے دیاں واگا چوم کے آدھے میں صدق ونجاؤں نہ راواں تو جنہ راواں تو سفر کر کے آئے ہیں. نوکریں تو بطول دیا پترہ دا میں تینج لگ دے کائنات میرے بوئے تے آ گئی ہے. جلال پور آلیا اے جملہ ہی جس واسطے میں 8-10 منٹ دی گل کر گیا. سعید آدھے دے چہرے تو نقاب ہٹے ہے او دے لباں تے اتنی خشکی اتنی تھر تھرا ہٹا دے. میں قریب ہو کے پوچھے ہے تسے؟ آدھے نہیں بولے. آدھے میں پھر پوچھے پیاس ہے؟ آدھے سچ پوچھ دے تو 3 دن ہو گئے میں پانی نہیں پیتا. آدھے گھوڑے دی سین چباؤ میں تین شربت پہ واواں. رو کے آدھے کیویں پیواں؟ کربلا کوثر پہ واواں والے دستے اے خط لے 3 گلاں امام دیاں سن میرا سلام. خط رکھے سعید دے ہاتھ تے. پہلی گل غریب پہ آدھیا نہیں میرا سلام ہوئی. دوجی گل فرمیندے پہن آج 10 محرم چڑھنی ہے علی اکبر دی جانج. کربلا تو آمڑا ہوئے تو میں تیرا انتظار کر لے ساں. تریجی گل شبیر پہ آدھیا نہیں سفر نہ ویکھی تو واگاں چاویں تیرا سفر جانے میں حسین جانا. 3 گلاں نہیں حسین علیہ السلام دیاں. ایک گل آئی علی دے پتر حضرت عباس دی. غازی پہ دن 3 خط مل سی تو گھبرا کے کوشش کری گلی بازار ساڈا خط نہ کھولی. اتنی گل کر کے جون گھوڑے دی واگ ولائی
سعید ڈکدا رہ گیا، جون نہیں گھوڑا روکیا، گلی دا موڑ مڑدیا تک نہ ان سعید جون دی کنڈ ویدا رہیا۔ لو ماما بہنوں تواڈے حصے دی گل ہے تے پہلا وین بھی تواڈے حصے دا کرن لگا، تن سمجھ آوے عزاداروں تے ہائے کرے آئے۔ دروازہ حویلی دا کھلا رہ گیا، خط سعید ہاں نہ لایا، ماں بیٹھی آئی مسلے تے دوروں پوچھیا سعید کون آئی؟ آدھے اماں قاصد کتھو آئی آئی؟ کربلا چونکہ گھلے آئی حسین ابن علی، آدھے ہاں علی اکبر دی شادی دا خط ہو سی۔ امام وعدہ کیتا ہی دن نیڑے آ گئے، خط کھول پھر ایتھے ماں پہ یادیے بہایا نہ بٹھایا نہ، اماں بام دئی نہیں پانی، اماں نہیں پیندا۔ آدھیے ہو کیویں سکدا ہے قاصد ہوے بطول دے پتراں دا تے ٹر جاوے تسا، پیر ناپ کے آدھا کی آکھاں ہکو گل کردا ای کیویں پیواں کوثر پیوامن والے تسے بیٹھے۔ آدھیے سعید خط کھول پھر ہاتھ تے ہاتھ رکھ کے آدھیے نا خط سغرا دے بھرا دی شادی دا۔ ایک لحظہ رک، کدی نہ رو بجی جڑے بزرگ آئے کر کے پرندے دھیاں دے کے، ایک لحظہ رک میں تیریاں بہناں سدا، تیریاں بہناں میں نہ تے پھر اکبر دی شادی دا خط پڑھی۔ جلال پور والے دھیاں دے دروازے تے ہاتھ مار کے پیا دیے ٹورا ہو علی اکبر دی شادی دا خط آ گئی ہے۔ انجائیاں نے جے ایک در پانی، ماں مسلے تے بہ گئی، سجے پاسے سعید کھبے پاسے سعید دیاں بہناں، ماں دی لے وے سعید ہن خط پڑھ کم دے ہویا ہاتھ نال خط کھولے، پہلی سطر تے لکھے آئی انا للہ ہائے تے کرنا اتنی تے ہائے کر بھائی نہ لگوا بن جاوے، وَإِنَّا لِرَاجِعُونَ دی بھولت نہیں گیا خط حسین دا آئے تم مودیاں ادے دعا کرو اج میں خط نہ پڑھا گڈا لکھ دیا ہے من حسین ابن علی، اللہ جانے کے بنے ہے خط دے سجے کونے تے لکھی ہے من حسین ابن فاطمہ اللہ۔ مرحبا مرحبا مرحبا۔ اما پتر جیڈے غریب ہو ونجن خطا تے ماما دے نام نہیں لکھ دے، ماں پہ سن دیے بہنا پہ سن دیے سعید پہ پڑھ دے سعید میں غریب دا سلام۔ 28 رجب مدینہ چھٹ گیا، 8 سلہائی سڈے بدھے رام کھل گئے، 2 محرم میں کربلا آیا، 7ویں میرا پانی بند ہویا، سعید میں تیری کدی بھی نہ بلاوا، میں لوہے محفوظ سے اکبر میں سنگتیاں تیرا نام ویکھے آئے، سعید آونا بھی تو میں خط کربلا دے ٹبیا چلے کے پیا لکھ دا، سعید ارادہ کیتے میں رو دیا اکھا نال خط بند کرا، بہنا دیا نوے سعید اج لگ دے خط دے دوجے پاسے کوئی تحریر ہے، ان ماتم کر کے آدھے دعا کرو شالا میں مر جاوا، آدھیر کے پڑے یاد لکھیا سعید پھرا میں زینب دا سلام۔ مرحبا سردما تمالی ابھی حضرت ہے، سردما تمالی ابھی حضرت ہے، ماں دے پاس رے کے پیادے کلا نہیں بہنا نالے۔ مرحبا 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 مرحبا۔ جوانوں ماں بہنوں نصیب ہو، سارتے ماتم دا ہاتھ رکھے آئے، آدم دے اجازت پتر دا سینہ چونکے آدھے سعید سچ پوچھ دے میں تین جمعی آج دے دلوا، بہنا لے پاسے ٹورے ہاتھ ودا کے پیادیاں مرد آئے تو مر جائے، شالا دے نملو بھیرا بچ جاوے، نوکران اشارہ کر کے دے جلدی کرو میرا گھوڑا تیار کرو، تیر ہتھیار کمان لٹک گئے سعید کا گھوڑا تیار، سعید ارادہ کی کہ میں گھوڑے تے سوار ہوا، ماں دیے نوے سعید ابھی کسے دی کچھ لگ دیے جنہیں ہاتھا تے اجے توڑی مہندی، آدھے ماں نہیں عقیدہ چھپا میں دور ہو سکتے ہو میں اجازت رہ دے وے، سعیدی ماں سعید ہاتھ نہ کیا دیا نوے سعید میں تھے اجازت رہ دے وا، سعید آدھے میں اجرے عروسی چایا منظر کیڑا، میری بیوی سرخ لباس لہا کے کالے کپڑے پائی، زمین تے لی کے مار کے آدھی اللہ میرا واس کوئی نہیں۔ مرحبا مرحبا۔ جوان ماتمی سر تے ہاتھ رکھے آئے، ماتم دا ہاتھ سے میں نوکرا صحیح میں نوکرا، سیدہ دا میں کول کھڑ گیا، میں آکھا میں آج توڑی چھپائے، میں مدینے آلیا سیدہ دا نوکرا، آج مرشدیوں کی بن گئی کلہ نہیں میرے مرشدیوں بہنہ نالے، میں ٹوڑیا میں نہ اتھر میں تیری مرضی، گھر جا میں تیری مرضی، گھر دا نہ آیا دیئے جے تو چھپائے تو میں بھی چھپائے، تیرے گھر کھاتا ہے میرے حجرے کوئی کاندے برکے آلی آئی، میں نو جگہ کے پیا دیا ہی جاگ میری زینہ۔ مرحبا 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 مرحبا۔ چاہو ہلکے جماعت میں ہاتھ جڑے ہلکے جماعت میں ہاتھ سوے آئے، ایک وین میں تو اڈے حصے تکرا، آدھیے سیدنا لے چل تو علی دیا پتران دا نو کرے میں آلیہ دی کلیزہ، 10 محرم دی فجر سعید دی زوجہ، سعید ماں دے قدمہ دے ہاتھ رکھے،
سید زوجن گھوڑے تے بہائے سارے رستے آدھی رہی ہے سید گھوڑا مٹھا ٹور میں عورتاں میں سفرہ دی ہیلک نہیں جلال پور علیہ من ممبر دی قسم ڈاوی دے دوبار پہ ڈھل دیا ہے سید گھوڑے ٹپے کربلا تے قدم رکھے ہے جیڑی سارے رستے آدھی رہی ہے گھوڑا مٹھا ٹور ہون کان تے متھا مار کے پیا دیئے جتنا بھجا سکتا ہے بھجا آدھے اڑ کے بڑے یادی ہے کالا کوئی ہولے ہولے پیا دے حال منا سیدہ دے میں گھوڑے دیا واگر شکی دیتی ہے میں روح اقبا سے کالے خیمے نظر آئے آدھے میں زوج اللہ یا میں اچھے ٹوروا دیو میری مرشد آدھیاں دے خیمے سیدہ دے میں گھوڑے تو کھڑا تمہارے ہے میں تریجے ٹپے دی لاہی لتھا اس ویلے کربلا دی زمین حال گئی ہے جدا عشس بن قیس کندی حسین دیا دلفہ چاہت بایا سیدہ دے میں کہ مولا کتھے علی اکبر دی جان شبیروں کے پیادے تیرے آن تو پہلے کرے جنہاں ماتمی یہ ساری سینے کے ماتم نہ ہاتھ رکھے او میں اکبر نو پڑھنا تیرے آن تو پہلے کرے میں ماتا پڑھنا آیا ہے سہرے دی جاتے یکائے دی جاتے اکبر نو میں تا تو لہنک جی